حسن دا یتیم ماں دے کولا کڑے، اماں اجازت مل گئی، میری سین فرمایا اجازت مل گئی ہے؟ ہاں اماں اجازت مل گئی۔ نالے چاچا پیادہ ہے، ماں نو نال لے کے ہر خیمے تے شکریہ ادا کرو، ہر خیمے تے جا کے ملاقات کرو۔ اس واسطے کہ ہر خیمے دی ہر مستور آخری واری اس قاسم دی شکل نو غور نال دیکھے۔ جناب فرما نے آکھیا کیوں؟ اما چاچا پیادا بھی ہر ماں دا مقدر ہے جو شہید ہومن دے بعد ہر ماں اپنے پتر دا چہرہ بیک سی، اما میں تیرا چہرہ تو نہ بیک سکتے، میرا چہرہ دوبارہ توڑے سامنے نہ ہسے۔ سکی بھیڑ ساریاں مقدرات دے کولو سلام کر کے سکی بھیڑ دے خیمے تے آ کھڑی ہے، جناب رباب دے خیمے تے، جناب فروا اور جناب رباب سکیاں بھیڑ ایتھو پتر دا ہاتھ نپ کے جڑا وین کیتا ساری رات رومن واسطے کافی ہے۔ خیمے دے دروازے تے کھلو کے آتی ہے رباب میرا تے میرے پتر دا سلام ہو بھی۔ رباب چھوٹی بھیڑ آئی جلدی نال اٹھی ہے، دیکھ کے آتی ہے خیمے چ لنگا اوکھا ٹائم ہے، اوکھا دن ہے، حشر دا دن ہے، اندر کیوں نہیں آندی؟ اس وقت دیکھ کے آتی آج اندر بہن دا ٹائم نہیں، آج شہادت وصول کرن دا ٹائم ہے، منت کرن آئیاں میرے پتر واسطے دعا کر، میرا یتیم ہے تیرا وارثان ہے، میں دارائن قربان کر دیا، ہائی کر لینا جنہاں کے جھولیاں میں چولا دے، میرے پتر واسطے دعا کرنا، میرا پتر یتیم ہے۔ تیاری ہو گئی، جناب عباس نے رکاباں دیاں تناباں اپنے ہتھاں نال گڈاں دے کے چھوٹیاں کر کے جناب قاسم دے دووے پیر پھسائے۔ ترکیوں نسل دا گھوڑا آئی، کافی قدور گھوڑا آئی، اس گھوڑے تے جناب قاسم نے سوار کیتا۔ امام حسین نے اپنے ہاتھ نال رکاب نپی، ماں نے جڑا کتاب وچ لکھیا ہے ماں نے اپنے ہاتھ نال سوار کرایا۔ امام حسین خود لگام وچ ہاتھ پا کے قنات وچوں باہر آندا، جیویں جو باہر آئیں ہر ایک نے ویکھ کے حسبی اللہ پڑھیا، کوئی آدھے سبحان اللہ، کوئی آدھے ماشاء اللہ، حسن دا پتر تے حسن مانگو ہے، سر تے سبز امامہ، بدن تے پیو دا پسندیدہ سبز پوشاک، رکاباں چھوٹیاں کر کے پیر پھسائے ہوئے۔ حضرت عباس دے کیا دن مولا جے اگر آکھو تے قاسم اج میری مرضی نہ لڑے؟ امام فرمایا جی میں تیری مرضی۔ جناب حضرت عباس نے آکھیا مولا میرا ہے 13 سالہ دا، سامنے ہن کمینے دشمن، مولا اگر آکھو تے اس قاسم دے نال میں بھی رل کے لڑا۔ امام فرمایا نہیں تے نہیں لڑنا، قبلہ جعفر الزمان لکھ دیں جناب عباس نے آکھیا اتنی اجازت دیو توڑے اس یتیم دی جنگ میں نیڑے ہو کے ویکھا۔ امام آکھیا سامنے والے ٹبے تے کھڑا ہو کے تے جنگ ویکھ۔ رب محمد دی قسم سب تو پہلا جڑا رئیس پڑھیا جناب قاسم نے فرمایا انل ابن الحسن ابن العلی ابن الابو طالب۔ رب محمد دی قسم فوجہ تے سکوت آئی، اس وقت عمر ابن سعد ہر ایک پہلوان دے پاس دیکھ کے آدھے کوئی عرب تو آئے، کوئی عجم تو آئے، کوئی فارس تو آئے، ہے کوئی جڑا اس بچے دا مقابلہ کرے؟ ساری فوج پیچھے کھڑی ہے، رجز جتنا روب آئی، جو سیدہ دے پوترے نے اتنے کمال نہ رجز پڑیا، کوئی سامنے نہیں پیاندہ۔ عمر ابن سعد جلدی نال ٹردہ ٹردہ ایرانی پہلوان آئی ارزخ، ہزار بندے نال لڑتا آئی، اے بھی قبلہ جعفر الزمان دا لفظ ہے اور ذاکرین سارے پاکستان جو پڑھ دیں، 1000 بندے نال لڑتا آئی، 4 اس دے پتران اس دے قریب آکے آدھے کوئی ہے تیرے کول ایسا پہلوان جیڑا اس یتیم دا سر لے آوے؟ اور زخ دیکھ کے آدھے میرے پاس ویک میں اس جنگ وچ کسے ہر بندے واسطے لڑن واسطے نہیں آیا، میں سن کے آیا جو اس قافلے وچ کوئی عباس آیا بیٹھے، میں فقط عباس نہ لڑساں، میں تھا رحم قربان کر دے، میں سیدہ دے پترہ تو اپنی جان قربان کر دے، جس وقت اس کہنا میں فقط عباس نہ لڑن آیا۔ عمر صاحب دیکھ کے آدھا ہے متا سمجھے جو 13 سالان دا ہے اس دیا رگم وچ علی دا ہاشمی خون ہے۔ آدھے نہیں میرے 4 پتر نے، میں سب تو چھوٹے پتر نو بھیج سکتا، وہ جا کے دا ہونے سر لے آسی، 4 پتر ٹورس 4 فنار کی دن قاسم عباس دے مشورے دے 4 جنن لہ گئے، اے شراب بھی رج کے پیتی،
کتاب اچھی میں لکھیا شراب اس رج کے پیتی جس دی ذات جس دے گھر تے اللہ آیتا پڑھ دے انما یرید اللہ لیذھبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے بغیرت دے کے آدھے میں اس نو قتل بھی کرساں انہاں سامنے والے خیمے تے حملہ بھی کرساں رب محمد دی قسم جوش وچ اٹھے جی میں جو ہے جوش وچ اٹھے حضرت عباس کو مٹی چھٹ گئی جلدی نال امام دے قریب آ کے امام دے قدمہ تے ہاتھ لا کے آدھے ماں دے دکھے پاسے دا واسطہ ہی ایک واری اجازت دے میرا 13 سالان دا یہ بڑا ظالم ہے اے میرا جوڑ بندا ہے امام فرمایا تو نہیں جاندا اے حسن دا پتر ہے علی دا پتر ہے تو استاد دعا کر اللہ رحم کر سی رب محمد دی قسم عباس ہاتھ چاہ کے دعا کر دا کھڑائی امام جلدی نال قنات عبور کر کے خیمے دے اندر آگے تے سر دے قریب کھڑے ہو کیا دن فروا رومن دا ٹائم نہیں سر تے قرآن رکھ کے پتر دی خیر مانگ میں دھرہم قربان کر دیا کربلا دیا ماما کوئی حاجرہ ہوں دی تے مر جان دی رب محمد دی قسم امام فرمایا قرآن چاہتے پتر واسطے دعا کر جو میرے بھتیجے دی پوری اترے ماں دے ہاتھ تے قرآن آئی استاد دی دعا آئی ٹپے تے کھلو کے امام فرمایا ہون مشورہ دین دا ٹائم آئی ہون تیرا شاگرد لڑسی تیرے مشورے تے جی میں جو سامنے آئے تے دیکھ کیا دے حملہ کر لے بچے اس وقت قاسم دی آواز آئیے نہ ساڑھے دادے پہلے حملہ کیتا نہ میرے بابے پہلے حملہ کیتا نہ اساں کہتا پہلے راہ ڈکیا جلدی کر پہلا بار تو کر متباد شکوا رہ جائی رب محمد دی قسم اس تلوار چاہیے پہلا بار کیتا ہے شہزادے ڈھال کیتی ہے ڈھال کٹیتی ہے ہاتھ زخمی ہویا رب محمد دی قسم عباس دی اتھوں آواز آئی شاباش اور میرا یتیم بچہ تو میرا تسا بچہ رب محمد دی قسم عباس آکھیا گھوڑے دی زین چھوڑ جلدی کرتے اپنی رکابہ تے زور دے کے باغ نو کھبے پاسے موڑ کے سجا